اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الفتح، آیت 20ویں۔ فرمایا اللہ نے، اللہ نے کئیاں جتاں دے نتیجے وچ تہاڈے توں ودھیرے سارے جنگ وچ لٹ دے مال دا وعدہ کیتا اے، جیہڑا تسیں اگوں توں لوو گے۔ پر اس نے ایہہ خیبر دے لٹ دا مال تہانوں چھیتی دے دتا تے مکہ والیاں، خیبر والیاں، بنی اسد، غطفان دیاں قبیلیاں تے سارے دشمن لوکاں دے ہتھ تہاڈے توں ڈک دتے۔ تے تاں بئی ایہہ مومناں لئی اگوں توں کامیابی تے جت جاون دی نشانی بن جاوے تے تہانوں دل دی تسلی دے نال سدھے رستے اتے پکے پیریں چلدا رکھے۔ صدق اللہ مولانا العظیم۔